استفسار کرنا چاہنا آل وچ قوم ہے کہ اصحاب وچ اللہ اکبر اگر آل دا موضوع کیتا منے تبال کیتا ڈاڈ ہمدا ہے اصحاب دا موضوع کیتا منے بال کیتا ڈاڈ ہمدا ہے جے کو اساں بہی طریقے نال آ سکدے ہیں جڑے میرے سائیں دے خاندان وچ ہیں اوہی سبحان اللہ ہیں جڑے میرے محمد دے اصحاب وچ ہیں اوہی سبحان اللہ اکبر کیونکہ اساں جماعت اہل سنت دے لوگ اساں پیڑ بنا کے نہ کہیں دی کشتی نہیں کرانا چاہتے سارے محمد دا دل نہیں لکھتے آقا دی ذات پاک کو تکلیف تا نہیں تھی نبی دی ذات پاک دے قلب مبارک جو دے وہ طبیعت شاک پر ہی تھی کہ تمام مسالے کے اور تمام مذاہب اور تمام عقائد سب تو پہلی چیز ملحوظ خاطر رکھی بھی لیے وہ صرف اور صرف رنان ہوتا کل ہے جڑے چشتی سلسلے نال بھی ہیں قادری سلسلے نال بھی ہیں مہروی سلسلے نال بھی ہیں بالاگری سلسلے نال بھی ہیں حتیٰ کہ سواگی سلسلے نال بھی ہیں قادری سلسلے نال بھی ہیں نقشبندی سلسلے نال بھی ہیں انہاں دا صرف زندگی دا ایکو مقصد ہے تسا کڑا کہیں دا مقابلہ نہ کرا ہے سب تو پہلے زبان تو او جملہ آلا ہے کہ نہیں تہاڈے زبان دے جملے وچوں کہیں دی شان گھٹے تے بٹھے نا او نہ ہوے کہ نہیں صحیح کو تکلیف نہ تھی وجے جے اگر کئی طریقے نال صحیح کو تکلیف دی گئی اللہ کریم دی ذات پاک دا اج بھی وعدہ ہے لعنہم اللہ فی الدنیا والآخرہ جے رسول کو تکلیف چلی تھی تے اللہ کو تکلیف دی تے انہاں تے دنیا دی بھی لعنت ہو سی سب تو پہلے جڑی چیز کو ملحوظ خاطر رکھنے وہ میرے مصطفیٰ کریم دی تعظیم ہے تے حضرات صحابہ کرام فرمیندن آقا کریم دی پاک بارگاہ وچ یہ جملہ ملا اگر دل دے اندر رکھنا چاہندے ہوئے تے پاکاں دی محبت رکھو اور پاکاں دی محبت کون ہے ایک اصحاب دی محبت ہے ایک محمد دی پاک اصحاب دی محبت سبحان اللہ بل سبحان اللہ بل ایک ایک گال اگر عرض کراں چاہ تو میرے کو پتہ ہے کہ تھوڑا جہاں وقت کی قلت آتی پی ہے اور اگو ترتیب بھی کئی طرح بڑھ گئی ہے مگر جن لے میرے خیال ہے پروگرام ڈھیر ہوئے ہیں تو معاملہ تکیمیں تھی میں دے آگڑ پیچھڑ تھی میں دیے مگر میں کوشش کرے گا بیٹھا کہ میں بھی تھوڑے سامنے کچھ نہ کچھ عرض گزاری پیش کر دیا مگر کیونکہ قبلہ مفتی صاحب تشریف دینا ہے ساری تبل بھی ہے اصل تیوں کو چاہتے ہیں آپ بھی میرے خیال سے اگا پہنچنا ہے میرے خیال سے اصل کا ایک جادو بڑی جادو تو بوکر بہاری دیونی ہو سی تو یہ وجہ واسطے میں بل ادب کو بھروسے خاطر رکھ کے صرف یہ ہو کچھ سنیا چیک پیدا کرو ایک آیا بیٹھا ہے اگر بے آ کے نہ اصا اپنے آپ کو انہوں نے فوقیت نہیں دیتی یہ کچھ آخے سے چاہ بھاویں جو قوم نال تعلق رکھ دیں کوئی ڈر نہیں میرے محمد دے دین دے غلام تے ہیں سبحان اللہ جتن اساں اپنی سٹیج تے تے ادب کو ملحوظ خاطر نہ رکھوں کہ ساؤتھ اسیبل سینہ تان تے سب ادب دے پیغام دیوان دا مقصد ہے دنیا تا خود چ آکھسی او تا اپنی سٹیج تے ادب نہیں کرے دے جتن خود عملی طور تے پریکٹیکل کر تے سب نہیں دسے دے تے ساؤتھ صحیح اے تے اندر کاپیاں تے آرے چلائی مدے ہوندے اللہ دی قسم ہے میرے مصطفی دی پاک برگاہ وچ صحابہ کرام نے پوچھا یا رسول اللہ اے دسو کہ دین دار بندے کو دیکھنا علامت کیا ہے میرے سائیں یہ نہیں فرمایا ہوں داڑھی دی لبائی چھڑائی دی آقا سائیں یہ نہیں فرمایا ہوں تورا دکھا ہے یہ نہیں فرمایا ہوں جوبے دے کبے دکھا ہے یہ نہیں نے آقا کے ہاتھ تے دانے دی تسبیح دا معیار دکھا ہے یہ نہیں نے آقا کے ادارے دی منزلہ دکھا ہے کتنی ہے اگو یہ نہیں نے آقا گڈیاں دے اگو پیچھے پروٹو گول دکھا ہے آقا دی ہاتھ پاک نے ایک ہی بات تے پورا دین بیان کرتے چڑھ سے اگر تواڈی توجہ ہوے برکا والا میں اگر مذہبی بندے کو دیکھنا چاہتے ہوئے دیندار بندے کو دیکھنا چاہتے ہوئے اور اندر دے انصاف پسند بندے کو دیکھنا چاہتے ہوئے الدین کلہ ادب جن دے پلے ادب ہو سی ہوں دے پلے محمد دے ادب کہندا ہو سی وہ اصحاب دا بھی محبت ہے پر محمد دی آل دا بھی محبت اصحاب دی جو کون ہے سیدنا حضرت ابو بکر صدیق ہے حضرت سیدنا ابو بکر صدیق ہیں کیونکہ پہلے جوان دا نام اور اصحاب دے بھی جو آل بھی چکا ہوں
سیدنا حضرت امام حسین اللہ اکبر ہن آل دے وچ او ساتھ آ گئے کہ جڑے حضرت سیدنا امام حسنین کریمین اور وال آخر سو پیر سے خدو دا نام کھڑا گھندا ہے اللہ دی قسم میں بھاوے سیدا نا میں او صدیق دا نام کھڑا گھندا او امام حسین سے دا نام کھڑا گھندا اگر امام حسین سے دا نام گھندا تب شہزادہ سیدنا زین العابدین سے دا نام تا گھنسا اگر زین العابدین سے دا نام گھندا پر حضرت امام محمد باقر سے دا نام تا گھنسا حضرت امام محمد باقر سے دا نام چا گھندا ول حضرت امام جعفر صادق سے دا نام تا گھنسا امام جعفر صادق سے دا نام چا گھندا ول میرے خیال دے انہاں دی گھر والی اور انہاں دی اما حضرت سیدہ ام فر دا نام تا گھنسا حضرت ام فروا دا نام چا گھننا تا حضرت سیدنا قاسم دا نام تا گھنسا حضرت سیدنا قاسم دا نام گھننا تا انہاں دے ابے حضرت محمد دا نام تا گھنسا انہاں دے ابے محمد دا نام چا گھننا تا انہاں دے بھرا عبد الرحمن دا نام تا گھنسا عبد الرحمن دے محمد دا ابا دا صدیق اکبر ہے حضرت امام محمد باقر سے حضرت امام